اچھا بھا جی، کنے پیسے لینے اونٹ دے؟ 7 لکھ روپے۔ 7 لکھ؟ 7 لکھ؟ ہذا استغفر اللہ۔ ہذا یار شفولا بتھلا بولا در فٹ بولا، 7 لکھ تولا کتے توں۔ ہذا یار رفیقا، میں ایہہ اونٹ دے تھلوں لنگھنا توں۔ تھلے جے سر پاٹ گیا فیر؟ السلام علیکم ناظرین، میں اجمل سوہنی تے تسیں دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے نال جدے توں، یعنی کہ سعودی عرب توں آئے ہوئے میرے دو دوست۔ لا، هو جدة، أنا رياض، أنا رياض، مرة رياض۔ نعم، نعم، أنا جدة پشتیتون۔ ہاں جی، ایہہ جدے توں آیا وا تے ایہہ ریاض توں آیا۔ تے أنا مشتاق، مشتاق۔ ریاض تے مشتاق اکٹھے آئے نیں۔ تے ناظرین، ایہناں دا میں تعارف کراؤنا واں، کیونکہ کہندے اسیں عید ایتکی بقرا عید پاکستان چ کرنی آ، تے سانوں پاکستان دا کہندے بہت یاد آ رہیا سی، کیونکہ ایہناں دے بڑے دوست نیں ایتھے۔ تے تہاڈا میں ایہناں نال ملاقات وی کراؤنا۔ السلام علیکم۔ هذا وعليكم السلام ورحمة الله وبركاته. هذا يا أهل القبور. اوئے، کی نام تیرا؟ ذرا ادھر دس۔ هذا شاہ فیصل رامتون۔ ہاں جی، شاہ فیصل رامتون۔ اور تیرا کی نام ہے؟ أنا فريد قحطاني، هذا مرة ٹڈن، هذا كذا، كذا، كذا۔ ہاں جی، فرید قحطانی کہندا ڈھڈ کرا رہیا بکرا پورا۔ هذا بکرا ڈھڈ توں کرا، هذا اوہ بار بار کہندا توں برو، توں هذا نہ ہو یار۔ اچھا، هذا غلط طریقہ هذا۔ فیصل رامتون، اوورلیپ نتھیتون۔ اوکے تون۔ اچھا، تہانوں پاکستان تسیں کداں، اوہ میں ہن کداں ناظرین سمجھاواں، ایہہ تے مینوں جاندے نہیں کہ۔ أنا عارف، أنا عارف، انت تكلم، أنا عارف پنجابی كلهم دي۔ ہاں جی، کہندا جی میں پنجابیاں کول بڑے پیسے ادھارے لئے آ تے میرے بڑے یار نیں پنجابی۔ أيوه، أولاً أنا ایتھے قبرگاہ کٹدا رہیا واں، أنا معلوم كل شيء۔ توں پاکستان چ کی کرن آیا واں؟ هذا بکرا تون لینا تون، هذا ویڑی جیتا پانا تون۔ هذا حالات خراب تون، بہت تون۔ لو جی، کہندے حالات خراب ہو گئے سی تے اسیں پاکستان چ آئے آں تے ہن ناظرین اسیں لے کے دینے ایہناں نوں ویڑے تے بکرے۔ تے ہن دیکھو۔ هذا ویڑا ما في، أنا لینا بچہ تون، هذا ویڑا تون، هذا ویڑی تون، هذا چکی، چکی دمبا تون۔ نعم، نعم، هذا دمبا تون، هذا اونٹ تون، اونٹ تون، اونٹ تون، ناقہ تون۔ اوه، انت كذاب، انت كذاب، ما في فلوس، ما في شيء. هذا ايدي معلوم، انت هذا بقر كذا، اطلع برا كذا. يا الله، يا الله، ايدي هنا. نعم، نعم يا رفيقا، هذا بکواس تون کردا تون پیا تون، هذا ایہنوں میرے توں بہتی آندی تون، هذا 7 سال سعودی عرب رہیا تون، هذا جیل چ سی تون۔ ناظرین، آہ بکرا میرا بٹوا کڈھیا تون، اوہ ناظرین دیکھو، میرے توں سال کو چھوٹا لگ رہیا، دیکھو۔ هذا غلط مراسم تون لگد تون پے تون تیرے تون۔ اوہ کتاری تون، چپ تون۔ لو جی ناظرین، ایہہ عربی میرے نال نیں تے۔ هذا أنا يا رفيقا، آہ کنے دا ڈیگا، ٹھیک آ۔ اوہ ایتھے کیہڑا چٹ لگی پئی کنے دا، مینوں کی پتا کنے دا، پچھدے آں۔ هذا هذا ما في كلام، هذا رفيقا، هذا معلوم انت، هذا فلوس 1 مليون، واحد يعني 100,000، 150,000، هذا كذا بس، هذا چھوٹا زیادہ، هذا مگروں لتھ، پراں مگروں لتھ۔ لو ناظرین، اوہ بکرے نے عربی پچھان لیا۔ ايش فيك؟ اچھا قحطانی، توں کنے بکرے لینے تون؟ جے ہدایت والے تون، هذا کم سے کم لازم هذا شيل بقرة خمسة، بعدين هذا ثلاثة چکی دمبا، چکی دمبا، چکی دمبا، چکی دمبا، چکی دمبا، چکی دمبا۔ اچھا۔ دا دڑگڑ دنا، دا گڑ دنا۔ فیصل رامتون، توں کی لینا تون؟ نعم، شاہ فیصل رامتون۔ شاہ فیصل رامتون۔ یا۔ ہاں۔ هذا ناقة تون، هذا اونٹ تون، هذا يا رفيقا، آہ اونٹ ٹھیک اے۔ هذا فیصل رامے شاہ تون۔ یا۔ قربانی دے اتے کٹا وی کردے تون تے تینوں پسند تون؟ ما في کٹا، فٹ کٹا تون بس۔ هذا نعم شام ہے کٹا کٹا۔ نعم يا رفيقا، أنا مینوں اک بکرا ٹھیک اے۔ اک بکرا؟ یا ہم، یا۔ اوہ تاں توں گرم پانی نال کھائے نا۔ نعم، نعم، نعم يا رفيقا، هذا کی بغیرتی تون کردا تون پیا تون۔ اوئے، او فریدو تون، کی ناں تیرا، گھاٹا وادھا تون؟ هذا قحطاني، الفريد قحطاني. هذا بكرة، هذا أكا كدي تون، هذا كلام، هذا أنا كبير، هو كبير، أنا صغير. لازم شوف، هذا بكرة، هذا پٹھا، دتھا كله، هذا لوسن، هذا في پٹھا، هذا كله من جانب الله. هذا ما في فلوس أنا شيء ولا شيء، بس الله دي، أنا لازم شيل. اگے آ جا۔ نعم يا رفيقا، هذا نعم لوسن تون، هذا چوکر تون، توڑ تون، ونڈا تون۔ اوئے ٹھیک تون، تناتن تون۔ یا ہم۔ کو پیسہ وی لے آئے آ؟ 2600 روپیہ تون جیب وچ۔ هذا نعم أنا رفيقا، هذا درهم دينار تقڑا تون ريال۔ تیرے کول دن درہم تون؟ یا ہم۔ او 2600 ٹوٹل تون، ایتھے تاں پٹھے ہونے تون۔ هذا نعم 2600 تون، هذا وڈے تون، یعنی کہ ٹھیک تون، هذا آہ بکرے the rate کی تون، هذا طے تون کر تون تے هذا میں لینا تون، هذا پھر جاواں تون۔ ناظرین، ایہناں نے تے مینوں پاگل کرتا، کسے کول پچھدے وی ایہناں نوں۔ یا سوہنی، هذا بکرا بے حیا تون، اینوں پراں کریں۔ هذا او بکرا مڑ تون، عربی۔ هذا تون۔ بکرا بے حیا تون، هذا تیرے تے گیا تن۔ آ جاؤ ناظرین ذرا۔ هذا ناقة۔ اچھا جی، مینوں ایہہ دسو بھئی 7 لکھ دا اونٹ آ، جی۔ اکو زبان چ دسو تسیں کنے پیسے دینے آ؟ او بھائی، میں لینے آ، دینے نہیں۔ اچھا، غلط کہہ گئے آپاں؟ نہ۔ میں غلط ٹھوکیا تینوں؟ توں تے ٹھوکیا اوہنوں، چنگا بھلا ٹھوکیا توں۔ 1.5، 2 لکھ دا اونٹ توں اوہدے کول لینے توں؟ ہذا اوتھے عربی دے ساڈے کھوہ تن، ہذا اوتھے اونٹ تن، رہندے تن، ہذا ایہہ اونٹ ٹھیک نہیں تن۔ میں تیرا گھر ویکھیا تن، اوہ سیم سیم کھوہ تن۔ ہذا ڈب کے مر جا تن۔ اچھا ناظرین، اوہ کہہ رہے بھئی اسیں کھوہ توں پانی بھردے آں، ساڈے وڈکے وی جیہڑے کھوہ توں پانی بھردے رہے، ساڈیاں گھر ٹوٹیاں ما في كلام كده. أنا كلام في بحر، في نهر، في كل شيء، في عمارة كبير. أنا فلوس زيادة، مليار فلوس. أنا أبوه، هذا جده كده، هو في فلوس زيادة كثير يرمي. أنا في سيارة، في طيارة، في سيارة. ہذا اوہ نہیں توں اج کہیا۔ هذا في سيارة، في طيارة، في عمارة، في كل شيء، في موجود. خلاص؟ ہذا اوکے تن، ہذا یا رفیقا، ایہہ اونٹ نہیں ٹھیک ہے، ہذا ایہدی حجامت تن، ہون والی تن، ہذا دے وال ودھے تن۔ تینوں پارلر تے لے جاواں میں۔ اوہ ناظرین، ایہہ کہہ رہے نیں کہ ساڈے دادے پڑدادے، گڑدنی پنی نادی دنا ترکڑ دنا، سارے مانگا کش سیگے تے عید واسطے اونٹ اوتھے کسے نے ایہناں نوں منہ نہیں لایا۔ ہن پاکستان آ گئے تے لا ایتھے وی کوئی نہیں رہیا۔ ہاں، آہ دیکھیا، اک نے بکرا بولیا، ایہناں نوں پچھان لیا لگدا اوہناں نے۔ اچھا بھا جی، کنے پیسے لینے اونٹ دے؟ 7 لکھ روپے۔ 7 لکھ؟ 7 لکھ؟ هذا استغفر الله. ہذا یار شفولا بتھل بولا در فٹ بولا، 7 لکھ تولا کتے تن۔ اوئے، آہ تیرے اونٹ نے ٹکر مار تی، کیسی چیخ کراتی ہے توں؟ يا أخي، 7 لکھ هذا معلوم كم فلوس؟ هذا 2600، 33، 3300، 29,000، 35,000، 34,000۔ هذا 7,26,000، والله ما في فلوس۔ خلاص۔ نعم، ہذا ریٹ زیادہ وا۔ ریٹ زیادہ؟ ہذا ایہنوں کہہ تھوڑا جیہا گھٹ کر توں۔ لو جی، کہہ رہے ناظرین، کہندے ریٹ زیادہ، سانوں کوئی چلدا اونٹ لے دیوے، بھاویں پرانا ہی ہووے، نو پرابلم۔ آپ ہی آ جا، هذا ما في مشكلة، أنا كلام جديد اونٹ دیکھا۔ بھا جی کہندے کوئی رعایت کرو۔ کنی رعایت کریے ایہناں نوں؟ ہذا یا رفیقا، کجھ کھان پین نوں منگا، بھکھ لگی تن۔ اک اونٹ نال دو برگر لے دیاں گے۔ اوہ کہندے جی اک اونٹ لے لو، دو برگر فری۔ نعم، بل اجود تن، کھجور تن منگا تن، ہذا بھکھ لگی تن، ہذا تیل زیتون۔ القهوة، كل شيء يبغى، ما في فلوس، ما في۔ واحد صومالي، واحد أكل صباح، بعدين يطلع برا هذا۔ ہذا توں جو وی کہیا، اللہ تینوں صبر دیوے۔ میں کیہا نہیں تے بھکھیا مارتا توں مینوں۔ ہذا یا رفیقا۔ ہاں۔ میری اک شرط ہے۔ ہاں، ہاں، ہذا بول۔ ہذا میں اونٹ دے تھلوں لنگھنا تن۔ جے سر پٹ گیا تے فیر؟ تھلے اوہنے تولن والے وٹے بنھے تن، هذا إيش في يا أخي؟ اچھا بھا جی دسو، اونٹ دے لینے پیسے کنے آ؟ 2000 گھٹ دے دے۔ ہذا لکھ دی لعنت، ترا کر دے۔ ترا ہی کر دے۔ توں ہی کنے دینے آ؟ اوہ کہندا 200، 2000 گھٹ دے دیو۔ ہذا أنا یا رفیقا، ہذا اک گل کرنی تن۔ ہاں۔ 80,000۔ هذا مناسب كلام۔ اوہ کہندا جی 7 لکھ نوں رعایت کر کے تسیں 80,000 لے لو۔ اوہ چھترے والے چ لے جاؤ ایہناں نوں، اونٹ رہن دیو۔ چھترے لے جائیے؟ ہاں، چھترے والے لے جاؤ۔ اوہ کہندا جی تسیں چھترا لے لو کوئی۔ هذا أنا لا چھترا لینا تے فیر دسنا فیر۔ اوہ بھا جی کہہ رہے نیں کہ اسیں بکرا لینا وا 7 لکھ والا تے اونٹ لینا 80,000 والا، ہن کی کریے؟ بکرے دے اتے نام لکھا دیو اونٹ۔ يا أخي كلم هذا في فلوس كثير، في عمارة، في سيارة، في طيارة، في كدارة، في بحر، في كل شيء. مینوں پتہ سی ہذا توں ایہی کہنا تن۔ او تن، ہن تہاڈی گل نہیں بندی اونٹ والے نال۔ هذا 80,000 مسكين آدمي تن، هذا مرة زيادة، مرة يجي مرة. بھا جی معافی دے دیو۔ ہذا یا رفیقا، اونٹ دا سودا نہیں ہونا تن۔ ہذا ایہنوں شاپر دے دے تن، ہذا تہاڈے حصے دا گوشت۔ هذا پورا گوشت تن آتی تن، ولا ما في آتی تن۔ اوہ کہہ رہے نیں بھا جی تسیں جدوں قربانی کرو، اس بندے نوں ایہناں the number دے دیو، 3 کلو گوشت بھیج دیوے ایہناں نوں۔ ایہناں نوں پارسل کردے آں۔ چلو ناظرین، ایہناں کول اونٹ نہیں سمجھ آ رہیا، 7 لکھ منگ رہیا تے 80,000 لائی جا رہیا، ایہناں نوں کوئی بکرا لے کے دیندے آں۔ آ جاؤ۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام بھائی۔ بھا جی، ایہہ تے ایہہ آئے نیں عربی۔ ہاں جی، ہاں جی۔ تے عربی آلو کھا کھا کے پاگل ہو گئے۔ ٹھیک ہے، تے ایہہ لین آئے آ پاکستان چ ویہڑے۔ جی۔ کیونکہ ایہہ بہت خوش نیں ایس ٹائم۔ جی۔ کہندے ایتکی اسیں عید مناؤنی آ پاکستان چ، قربانی پاکستان چ کرنی آ۔ صحیح۔ تے میں، ایہہ اوہ کتھے گیا دوجا؟ آ جا، اگے آ جا۔ هذا في سنڈا كبيرة مشكلة، أنا خوف والله۔ اوہ کہندا سانوں ٹھنڈا پانی پلاؤ۔ اچھا، ایہہ ٹھنڈا پانی پینا، آ جا، آبشار چل پئی، پی لے۔ اچھا بھائی، ایہہ کنے دا تن؟ ایہہ 7 لکھ روپے دا اے۔ آہ تاں اونٹ وی 7 لکھ دا، ایہہ وی 7 لکھ دا۔ کی گل، 7 لکھ دا نگ لگے تانوں؟ دیکھو سہی، ایڈا خوبصورت اے، دیکھو سہی۔ آ تینوں اونٹ تے ویہڑے دی کوئی پچھان نہیں تینوں۔ اچھا بھا جی، اوہ تاں خوبصورت آ، اوہدا 7 لکھ آ، تہاڈا تاں اس حساب نال 1300-1400 ہی بندا۔ ہسو نہ، گل دسو۔ اچھا۔ ایداں ہی آ؟ نہیں، نہیں، ایداں نہیں۔ روپیہ 56,000، اوکے، معافی ولا ما في؟ آہ دیکھو، معافی دے دیو تسیں۔ معافی دے دیو۔ 56,000؟ نقدی ہنے ہنے تہانوں۔ نہیں، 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 معافی دے دیو بھائی۔ لو جی ناظرین، کہندا میں 7 لکھ چوں نہیں گھٹاؤنا۔ ہاں جی۔ ایہناں نوں کوئی بکرا ہی لا کے دینے آں سستا جیہا۔ لا، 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 آہدا ویہڑا لینا تن، وڈی تک اسیں قسطاں تے لے دینے تہانوں تن۔ نہیں، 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 نہیں۔ آؤندی ہر مہینے توں 2600 روپیہ لے تن۔ نہ، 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 نہ۔ یار رفیقا، آہدی نصیباں نال ایہہ کیہڑی اے، آہ تاں دے دے یار۔ نہیں، نہیں۔ آہدا یار رفیقا پہلوں پکیاں میں مارو مینوں سنگلاں نال۔ آہدا نہیں، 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 نہیں۔ رہ توں ایہہ 1-2,000 گھٹا لاں گے بس ودھ۔ لو جی، سر گیا، 6,98,000 روپے دے دیو۔ 98,000 اس وار۔ لا، معافی 6,98,000، معافی 56 نا۔ ہاں۔ روپیہ ہذا 57,333 روپیے۔ کہندا نہ تیرا 7 لکھ، نہ ایہدا 56,000، 56,733 روپے۔ تسیں ہور دیکھ لو جانور، نہیں تہانوں پسند۔ نہ ہم، نہ ہم یار، رفیقا۔ او بھائی ہذا، اوہ کہندا تسیں ہور کوئی دیکھ لو۔ بہت مہنگا، منڈی بہت تیز تن۔ تہاڈے نالوں تیز نہیں ہیگی، جڈے تسیں تیز آ۔ یا اخی، ہذا بکرا میری وکھی کھادی تن۔ توں لگدا کوئی شے لکوئی تن، ایہنوں ہو ذرا۔ میں کیہڑا برگر جیب چ پایا تن؟ لو جی، تسیں اس طرح کرو، کوئی سانوں بکرا دکھاؤ، بکرے کھلوتے اپنے کول ہور، ایہہ توں علاوہ؟ اس توں علاوہ دیکھ لو تے سامنے۔ کوئی چھوٹے چھوٹے وکھاؤ۔ آ جا، آ جا، آ جا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی نا، منڈی چ اس ٹائم کی کر رہے ہو تے کی اس ٹائم؟ جانور لین واسطے آئے جی، قربانی واسطے۔ قربانی واسطے۔ قربانی واسطے۔ ہذا انا رفیقا۔ ہاں۔ ہذا پاوے مینوں دینے بکرے دے۔ تے بکرے تے کھڑے کر لئیے۔ ناظرین، ایہہ عربی نوں ٹھیک ٹھاک رہیا بندہ۔ آخری معافی کلام پاوے۔ بس اوجری مینوں دے دے تن، آ میں وچ پیسے جوڑنے تن۔ ہذا یا رفیقا، اسیں مستحق ہاں۔ ہذا کھل وغیرہ تہانوں، تسیں اوہ وی بھائی جی، میں ابا مریا تن۔ ہذا نکا ہوندا تن، ابا مر گیا تن۔ ہذا گھر غربت گوڈے گوڈے تن۔ ہذا حوصلہ تن۔ ہذا غربت گوڈے گوڈے چڑھی تن۔ اوہ نقدی آؤندا تے دے دے تن۔ ہذا کچھ اللہ دے ناں تے دو تن۔ بھائی، تسیں پتہ کی کریو؟ جدوں تسیں قربانی کرنی، بکرا ہووے یا ویہڑ ہووے، ہاں۔ ایہناں نوں تسیں، ایہناں دوواں نوں اک اک پوچھ دے دینی اے۔ ہذا اللہ رفیقا، میں شاپر تینوں دے دینا وا، ہاں۔ اتے نال لکھ کے تن۔ آہ تاں میرا ہی سارا کھلڑا تن۔ اپنا ناں دس کی اے شاپر تے؟ نہیں، ہذا یا رفیقا، میرا ڈرائیور آ کے لے جاؤگا تن۔ اچھا، اچھا۔ او تیرا کیہڑا ڈرائیور؟ اک منٹ، مینوں ناظرین ذرا ایدھر آؤن دیو۔ ایہہ تہاڈا ناں کی جی؟ اشفاق جی۔ اشفاق صاحب، ہن ایہہ دونے عربی اے۔ ہاں جی۔ تے ایہناں نوں کلی آلو دینے آ کہ نال گوشت وی دینا تسیں؟ دسو کی کی لینا پسند کرو گے؟ ہذا پھپھرا، اوجری، ہذا تلی تن، پٹھ تن۔ اٹھ تن۔ ہاں جی، اوہ کہندے اٹھ تن، پاکستان آ۔ ہاں، ول پاکستان۔ ہاں۔ اچھا، ہاں، ایدھر آ کے ماڑے کول۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھا جی، ماڑا جیہا تسیں ایہہ۔ اچھا بھا جی، تسیں وی جانور لین واسطے آئے؟ ہاں جی، جانور لین واسطے۔ آہ جانور پسند آ تہانوں؟ ایہہ جی چھگا اے جی۔ او بھا جی۔ ایہدا گوشت جیہڑا وے بالکل جیہڑا نا ایکسپائر ہویا پیا۔ حرام، ہذا حرام۔ نہیں جی، حرام نہیں، حرام، حلال، حلال، حلال۔ ہے حلال؟ حلال اے جی۔ لیکن ایہہ آ بھئی دھپ چ پا کے کھانا پینا، سخت ہو گیا۔ سخت ہو گیا بالکل۔ اچھا جی، ایہنوں میں دو تن دفعہ دیکھیا، پچھلی گلی وی دیکھیا عربی حضرات نوں۔ اچھا۔ ایہہ جیہڑے بالکل دو نمبری کر رہے تھے مارکیٹ دے وچ۔ اچھا جی۔ اوہ میں اس طرح دیکھیا، پچھلی گلی چ آئے سی، اوتھے کریانے دی دکان تے کھڑے سی۔ بھائی نا پونے بنھے ایہناں نے۔ ہاں جی۔ اوئے سراں تے روٹی۔ پونے بنھے روٹی والے بھائی نا۔ او تسیں، اچھا، پونے بنھے سراں تے؟ پونا روٹی والے ڈرامہ کر رہے ہیں یار۔ پچھلی گلی چ کھڑے سی، میں پچھیا دکاندار کول، میں کہیا، "یار کون آیا سی بہروپیے جیہے؟" کہندا، "یار ہاں، پہلے تے میں وی دھوکا کھا گیا، عربی سی لیکن ہے بہروپیے۔" ایہناں نے ہن تیکر کم از کم 70-80 کلو گوشت جمع کر لیا۔ اوہناں نے فریزر دے وچ رکھنا اے، 700 روپے تے کرائے تے لیا۔ آئے آں، سانوں ایہناں جانور لینے بھلا دتے۔ ساڈے پچھے پچھے، اسیں یتیم آں، سانوں گوشت دیو، گوشت دیو۔ تاں ناظرین، ارشد صاحب کہہ رہے کہ اوہ جیہڑے ہاضے دوڑ گئے نا عربی ٹائپ، اوہناں نے گوشت قربانی جنا اکٹھا کر وی لیا تے فریج پوری تہہ بنھ لئی فریج دی۔ میری ریکویسٹ اے سب بھیناں بھائیاں اگے، قربانی دا جیہڑا گوشت اے نا، تسیں تھوڑی جیہی تکلیف ہوئے گی، لیکن مستحق تک پہنچاؤ۔ تے ذہن چ رکھنا، بھلنا نہیں آ، اوہناں دے کول پہنچنا باقاعدہ، عید ملن توں بعد اوہناں نوں گوشت پہنچاؤنا، تاکہ ساڈا پیار ودھے، کیونکہ قربانی دا مقصد ہی اے کم قربانی کہ کسے لئی کیتی جائے، کسے واسطے کیتی جائے، اوہ قربانی ہوندی۔ تسیں کچھ کہنا چاہندے ہو؟ اپنی انا نوں کسے دوسرے تے قربان کر دیو جی۔ خاص طور تے اپنے ہمسایاں تے نظر رکھو کہ کوئی ہمسایہ تہاڈے کول بھکھا تے نہیں سوندا۔ اگر بندہ، ہر بندہ اپنے ہمسایہ تے نظر رکھے گا تے ان شاء اللہ تعالیٰ کوئی بھکھا نہیں رہے گا۔ ناظرین، تسیں گفتگو سنی دوستاں دی، بہت اچھی گفتگو ہوئی اے۔ ایہہ جنیاں وی ایہناں نے گلاں کیتیاں، ایہناں نوں تسیں سننا تے سمجھنا وی اے اور ایہہ تے عمل وی کرنا۔ اور ان شاء اللہ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اپنا بہت خیال رکھنا تے دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ اللہ حافظ۔